توحید کسے جا تے بیان ہووے تاں ستا رہنا ایں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ واہ واہ، واہ سیفی واہ۔ خدا دی توحید کسے جا تے بیان ہووے تاں ستا رہنا ایں۔ رسالے خبراں توں روز پڑھدا ایں، قرآن ہووے تاں ستا رہنا ایں۔ رسالے خبراں توں روز پڑھدا ایں، قرآن ہووے تاں ستا رہنا ایں۔ اور توں سیفی غفلت کریندا وتنا ایں۔ دیہاڑے محشر حساب ہوسی، جے فون ہووے تاں اٹھی بہنا ایں، اذان ہووے تاں ستا رہنا۔ ہائے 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 ہائے۔ مہربانی جناب۔ کیا بات ہے۔ واہ سیفی واہ، زندہ باد۔ وسیم صاحب توجہ۔ مہربانی جناب، بھائی ثقلین، بھائی حسنین، بہت نوازش، بھائی احمد نواز صاحب، مہربانی جناب، محبتاں۔ جی بسم اللہ، میں پہلا دوہڑا ایہو پڑھدا پیاں جناب، محترم کاوش تمیمی صاحب ہوراں دا حکم کہ پتہ اس ویلے لگسی سجناں نوں جداں او گھبرائے پئے ہوسن۔ واہ واہ، واہ واہ۔ کے تاڑی مارو آ، مینوں پتہ لگیا تساں مشاعرہ۔ جیو۔ مہربانی جناب۔ کہ پتہ اس ویلے لگسی سجناں نوں جداں او گھبرائے پئے ہوسن، ٹھڈے لگسن نویاں سجناں توں نالے کردے ہائے پئے ہوسن۔ ہائے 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 ہائے۔ آپے ہسڑ کے سیفی آ وڑسن۔ توجہ۔ کیوں جو لگدے پھاہے پئے ہوسن۔ میں اس ویلے پچھساں چس آئی نے جداں پیراں چ آئے پئے ہوسن۔ واہ جی واہ۔ مہربانی جناب، جیو، محبتاں تہاڈیاں، بہت نوازش بھائی جان، مہربانی جناب، مہربانی جناب، بہت نوازش۔ زندہ باد ملک شیرباز سیفی، فخر ہڈالی۔ بہت نوازش۔ مہر اسلم صاحب، حوصلہ افزائی دا شکریہ۔ مہربانی جناب، مہر اسلم صاحب رئیس صاحب کٹھہ، بھائی ساجد رئیس صاحب ڈھوکڑی۔ کہ مجبوریاں ہن پر موئے کوئی نہ، ہتھ کہیں نوں چاون نہیں دینا۔ ہڈالی آلیو توجہ، گھر دے پیر نوں ہولا نہیں سمجھنا۔ چس نہ آوے۔ مجبوریاں ہن پر موئے کوئی نہ، ہتھ کہیں نوں چاون نہیں دینا۔ عاقب صاحب، راٹھاں دی سیفی محفل وچ کم ظرف نوں باون ہائے ہائے ہائے۔ نہیں دینا۔ راٹھاں دی سیفی محفل وچ کم ظرف نوں باون نہیں دینا۔ ہڈالی آلیو جگیا اے، ساڈا حق بندا، اساں حق لینا، حق کہیں نوں کھاون نہیں دینا۔ جے ساڈے اگوں سوہڑا بھنیا تاں اونوں منہ وچ پاون نہیں۔ زندہ باد شیرباز سیفی فخر ہڈالی، بہت اچھے جی۔ مہربانی ملک عبدالرحمن، بہت جی مہربانی جناب۔ میں شیخ صاحب توجہ، مبارک چشتی صاحب۔ میں بسم اللہ، بسم اللہ۔ شیرباز سیفی۔ جناب، جیو، محبتاں تہاڈیاں۔ کہ تین دسیا نا نہیں یار لویندا، آپوں جرات توں باہلا پیچا۔ ٹھیک، بھائی شہزاد بسین صاحب، کہ تین دسیا نا نہیں یار لویندا، آپوں جرات توں باہلا پیچا۔ انہاں کدے نہ زندگی چ سکھ پایا، جنہاں پیار اگیرے ویچا۔ واہ، واہ، واہ۔ اور تیں بخت دی پھٹ توں ہینڑیاں نال بے مقصد بر پیا میچا۔ انہاں سٹ گھتئی تاں آ نہ وڑیا، سیفی نوں ملن اچیچا۔ واہ سیفی واہ، کیا بات ہے، کیا بات ہے، زوردار تاڑیاں۔ بسم اللہ، مہربانی جناب۔ بھائی حسنین، بہت نوازش۔ مہربانی بھائی ساجد صاحب، مہربانی بھائی مظہر۔ جی بسم اللہ، میں آخر دوہا پڑھ کے بھائی، آخری دو چار شعر جناب حاجی محمد ایاز بھٹی صاحب، بالکل نواں دوہڑا جناب بھائی عاقب زلفی صاحب، کہ پٹھے فیشن آ گئے دنیا تے، ہک گبھرو چار سنبھالے ہن۔ ہاں، ہاں۔ قبلہ بھٹی صاحب۔ توجہ۔ جناب بھائی خضر ایاز، پٹھے فیشن آ گئے دنیا تے۔ ٹھیک ہو گیا۔ پٹھے فیشن آ گئے دنیا تے، ہک گبھرو چار سنبھالے ہن۔ مانی صاحب، غلطی دا جدن احساس وی نہیں اے، تائیں بے ڈھنگے چالے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ غلطی دا جدن احساس وی نہیں اے، تائیں بے ڈھنگے چالے ہن۔ عادل بھائی، اس دور اچ سیفی گھٹ لبھدن، جیہڑے ہک بئے دے رکھوالے ہن۔ جداں زندگی چار دیہاڑے ہے، کیوں پیکج ہفتے آلے؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیو۔ واہ سیفی واہ، کیا بات ہے۔ جناب، بہت نوازش۔ جی بسم اللہ مانی صاحب، سچے بنو نہیں۔ ہائے ہائے۔ رج کے کوڑے ہو۔ ہاں۔ تہاڈی اگلی گل ہن رہی نہیں۔ میں جان گیا تساں ٹھگواں نوں، تائیں مدد تہاتوں لئی نہیں۔ جیو، جیو۔ اور افسوس اے سیفی سنگتاں دی، لج تہاتوں پالی گئی نہیں، ہتھیں اپنے دبر کے آہدے او ہتھے قبر آئی لبھدی پئی نہیں۔ واہ، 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 واہ۔ مہربانی جناب، بہت نوازی بھائی۔ واہ سیفی واہ۔ وسیم صاحب توجہ، عامر شیخ۔ بھائی شراز صاحب، بھائی مظہر، بھائی حسنین، بسم اللہ۔ کہ جداں ول پئے بخت تاں وت ویکھیا اے، چھاں آپے کرن شری آسن۔ واہ، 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 واہ۔ میرے پیار دے سیفی گلشن تے پئے نت دیدار دے مینہ آسن۔ جیو۔ بھائی شاہ زیب، میں ڈرنا کوئی نہیں، ٹھل لیساں جیہڑے بن کے میں درشی آسن۔ لڈو جدن وی کھیڈساں سنگتاں دی، میڈے چھیں تے دانے چھیں آسن۔ آخری دو شعر۔ مہربانی جناب جی۔ بسم اللہ، میرے استاداں دا حکم کہ تن ملک ارسل امان صاحب، تین کے پتہ سیفی سنگتاں دا، کہیں نال جو جڑ نوں ڈٹھا۔ جیو۔ تین کے پتہ سیفی سنگتاں دا، کہیں نال جو جڑ نوں ڈٹھا۔ کسے وسدے در توں سائل نوں ویندا خالی مڑ نوں ڈٹھا۔ واہ واہ۔ اور ودا کہیں دے بخت تے راج کرینا ایں، میرے وانگوں تھڑ نوں ڈٹھا۔ تیرا ڈھلسی بخت تاں پک لگسی، اجاں بندا گڑ نوں ڈٹھا۔ ہائے، ہائے، ہائے۔ تیرا ڈھلسی بخت تاں پک لگسی۔ مہربانی جناب۔ بھائی شہزاد حسین کوئی فرمائش کر گئے ہن، بھائی حسنین، میرا بڑا مشہور شعر ہے جناب قبلہ بھٹی صاحب، بھاویں تن اتے کائی سر دی لیری نہ رہے، منگے چولے یا چادری دی کائی لوڑ نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ سیفی واہ۔ مہربانی جناب۔ بھاویں شروع توں۔ بھاویں تن اتے کائی سر دی لیری نہ رہے، منگے چولے یا چادری دی کائی لوڑ نہیں۔ او ڈنگیاں لتاں تے پولیس مقابلے ہوون، سانوں اے جئی بہادری دی ہائے، ہائے، ہائے۔ کائی لوڑ نہیں۔ اور ساڈا شیوا اے قربانیاں دیونا، اساں قربانیاں سیفی دیندے رہساں۔ اوئے اگوں لگدے جو نیت دے کھوٹے ہوون، اے جئی کتی برادری دی کوئی لوڑ نہیں۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ بھائی حسنین، مہربانی جیو۔ جناب محترم ڈاکٹر عبداللہ صاحب، بھائی عامر جیسک صاحب، انہاں واسطے اک شعر۔ کوئی ہک بندہ ثابت کر چھوڑے، جس بشر دا دل میں تروڑیا ہے۔ واہ واہ۔ بھائی شیراز رئیس ہال آف ساؤتھ افریقہ۔ کوئی ہک بندہ ثابت کر چھوڑے، جس بشر دا دل میں تروڑیا ہے۔ سنگتاں دا دھاگا کہیں جا تے جے ونج کے میں ادھ روڑیا ہے۔ جیو، جیو۔ اور سجناں نوں لٹ کے کدے نہیں کھادا، میں تاں بلکہ اپنا بوڑیا ہے۔ کاوش صاحب، میں تاں بلکہ اپنا بوڑیا ہے۔ میں زندگی چ ایہو کجھ جوڑیا ہے، جیہڑا سیفی کھا پی کھا پی چھوڑیا ہے۔ واہ سیفی واہ۔ جیو۔ ملک غفار مغل صاحب، انہاں واسطے اک شعر پڑھدا پیاں۔ مہربانی چاچا پلو، میرے واسطے ایوارڈ ہو گیا۔ واہ چاچا پلو واہ۔ بسم اللہ، میرے چاچے پلو دی فرمائش، گڑ آلا دوہڑا وت۔ ٹھیک۔ ملک سلطان کھٹڑ وادی سون، میں نواں دوہڑا گڑ آلا سنیندا پیاں کہ بندے جدن غریب the list which آندن، سنگی نال ٹراونا چھوڑ دیندن۔ جیو۔ دکھ ونڈن تاں رہ گیا ہک پاسے، مٹھو راہ ابھراونا چھوڑ دیندن۔ اور جتھے سیفی، مہربانی قبلہ بھٹی صاحب، جتھے سیفی روز آ حاضری دیندن، اتھے آونا جاونا چھوڑ دیندن۔ چاچا پلو، جیہڑے ہک واری ویکھن گڑ بندا، وت گڑ نوں کھاونا چھوڑ دیندن۔ آخری شعر، اس توں بعد اجازت بلا تمہید۔ جیو۔ آخری شعر کہ تین کے پتہ کیویں کردے ہن اے پیار ہڈالی آلے۔ ہائے ہائے، ہڈالی آلے توجہ کرو۔ تین کے پتہ کیویں کردے ہن اے پیار ہڈالی آلے، سجناں دی خاطر کس ویندن ہر وار ہڈالی آلے۔ ہائے ہائے۔ اور اونج ٹھیک ہن پر جداں کر باہندن تکرار ہڈالی آلے۔ ہاں۔ بندے آہدن سیفی بہوں ڈاڈھے نے شہر ہڈالی ہڈالی آلے۔ ہائے ہائے۔ آخری شعر، آخری بھائی جان۔ واہ سیفی بھائی واہ۔ سنگت دے بارڈر تے ہر پاسیوں غرض دے فیر ہو گئے۔ ہاں۔ جنہاں سنگت دی لج نوں پالنا ہا، او آرمی چیف ریٹائر ہو گئے۔ بندے نیچ وفا دیاں دولتاں نوں اکا لٹن دے سیفی ماہر ہو گئے۔ اللہ پاک بچائے انہاں بندیاں توں، اے ساڈی سوچ توں باہر ہو باہر ہو گئے۔